خون دا پتہ کریں دے ابو جلدی کرو میرا خون ختم ہے اوکھا میرا سا اوکھا تھیندا میرا ہاں اوکھا ہے خیبر پختونخوا نے اعلان کیتا بھی اسا مفت علاج کرے سو تھیلیسیمیا والے بچوں دا اسا تو بھاج کے تھکے ساک تو کوئی علاج بھی نہیں ملا کوئی پتہ بھی ساک نہیں لگا تے اساں حکومت کو یہ کریں امین خان کو عمران خان کو پیلے ساری جو سارے بچے دا علاج کیتا ونے نواب دے رہن والے ہیں سارا بچہ 3 سال تک چنگا آئی 3 سال کو بعد کمزور تھیندا گئے ڈاکٹراں کو دکھیندے رہے چھوٹے موٹے دکھائے وقت بڑے ڈاکٹراں دسے دکھیندے رہے سارے ڈاکٹراں کو 4 سال کو 5 سال تک جلے دا خون ختم تھی گا جسم دا سوجن کر گیا سارا ڈاکٹراں تو چاہ کے گئے انہاں کہ جلدی جلدی خون لاؤ بچان دا نہیں لگدا باتی خون لوائے ٹھیک تھی گا ہن نال خون چلدا آندیندا تے ساری زندگی ساری ہنی میں گزردی پے کے رات ساری یہ سودا سم نہیں سنگدا پہلے کوئی سم سنگدا ہی اٹھی سنگدا ہی پاسا پھریندا ہی ہن نہ سم سنگدے نہ بائے سنگدے سیدھا بہانے دے ٹیک تے بلہن تے اللہ پاک جے کو توفیق دے ان دے بارے تساں سارے امداد کرواؤ علاج کرواؤ بے شکا لیندی دسدی پے تو آپ کو دسدا بیٹھے اللہ پاک روز دینے والے کھاگ سرا سب علاج دی ضرورت ہے رشکا چلیندے میرے شور کہیں 300 بن دے کہیں 400 بن دے ان ہاتھ رکھے نے بھی سارا کمزور بچہ ہے بیمار بچہ ہے ہر ٹائم ٹینشن دے وچ ہونے پھر گھر والے ہیں سار دیوار ودے رشکے تے اسا گھر ہی چھونے پریشان ہونے سار دیوار دے ابو آندا پی ابو باہر دے کام تے ہوندے اے سارا بچہ ہی میں کہ کچھ چاہ کے میں پیشی تے جلے بلاواں اوکھا تھیندے روٹی کھواواں پہلے روندے بعد چ کھاندے حالت دیکھو نہ ہن منہ چ خون آ لگ ویندے ناک چ خون آن لگ ویندے اے نہ صفائی کرن دیندے نہ اپنے جسم دی صفائی رکھ دے آدھی میں کو ہاتھ نہ لو میرا پورا دا پورا جسم درد کریں دے ساری رات اندے نال اٹھی کے میں کھڑی ہونی ہوں ساری رات کہیں ویلے آدھے پاسا دکھ دے کہیں ویلے دے جا دکھ دے کہیں ویلے کوئی جا دکھ دی پوری رات پی میں لنگھیں دے پہن کے ماں پیو ٹینشن دی وچ شکار بھی دسیندی ودی ہے ابو دی امی دی اے ہن 10 سال دا تھیا پے نا 6 سال تھی گن سا کوئی نے مسئلے دا پتہ لگے کہ تھیلیسیمیا دی بیماری ہے کہ خون لویندے آنے خون تے آندا پی جتنے لیوار آنے نہ کمزور زیادہ تھیندا ویندے کوئی نصیحت بن دی ہے نہ سترا کھاون پیوانے ہر ٹائم پہلے تو ٹردا پھردا 3 سال تک ٹردا ہوں 2 سال تھی گن اکا بہ گئی ٹردا بھی نہیں تے سیدھا پاسا ہی نہیں پھیر سکدا شدا خیبر پختونخوا نے اعلان کیتا بھی اسا مفت علاج کرے سو تھیلیسیمیا والے بچوں دا اسا تو بھاج کے تھکے ساک تو کوئی علاج بھی نہیں ملا کوئی پتہ بھی ساک نہیں لگا کہ کتھا ایندا علاج ہے کہ کوئی جتا وینے نا پرائیویٹ وینے جتا ود ایندا علاج کوئی نہیں بیماری دا تسا جلدی کرو بس اپنے بچے خون لواؤ تسا بیڈ فارغ کرو انوی دیواراں بھی بس یہ کوئی خون تک دے بات بس اندا بندوبست کریں نے بھائی ابو ہر پاسے گھنٹیاں کر کے خون دا پتہ کریں دے ابو جلدی کرو میرا خون ختم ہے اوکھا میرا سا اوکھا تھیندا میرا ہاں اوکھا ہے بات بھڈے دھوپ دے بات خون بلینے بات لوینے 10 سال کو لے انشاءاللہ ٹبدا ودے ہون شودا بس گزریندا دے دکھاں دی زندگی ساری بھی زندگی دکھاں دے وچ تے ایندی بھی دکھاں دے وچ اے میرا بچہ دا نام ہے محسن علی تے تھیلیسیمیا دا مریض ہے تو اساں یہ اپیل کریں جو اندا علاج تھی ونے مقصد ہے سارے اوسط کو زیادہ ہے اساں تو جڑے غریب آدمی جڑے دہاڑی بندی مقصد ہے 400 300 تو اساں ڈاکٹراں تو دکھا تھک گئے تے اساں حکومت کو یہ کریں امین خان کو عمران خان کو اپیل ہے ساری جو سارے بچے دا علاج کیتا ونے